حضرت ابو هریرہ رضی اللہ عنہ فرمائی وی حضور پاک او فرمائل کہ دو خبری دی یعنی دیکھیں یو اشارہ دا پر دیر زیادتی ندی دیر مختصری دی زم تاسو تا مثلا میں ملکہ سڑے پہ نستڑی کیگی مختصر خبری دی دقا رنگی حضور پاک فرمائی گوری دو خبری دی و دیر ندی او دا دو خبری اغدی چی اللہ تا خوخی دی دا اللہ دا دوار خبری خوخی دی چی تیوے نو اللہ پہ خوشحالی کم اللہ رحمان چی دیر مہربان ذات تے پہ انسان مہربان دی دا دا اللہ مہربانی دا کہ دا دو خبری خوخی کری دے و پدوی دا لدومرا اجر و ثواب مقرر کرے اگا پروردگار چی اگا رحمان دے دا دا اللہ کلی صفت دے دا رحمان مہربان و تموائی لکہ مور پا بچی مہربانی پلار پا زوی مہربانی استاذ پا شاگرد مہربانی دا قرنگے اللہ پا خپلو بندگانو مہربان دے بلکہ دا دینا زیاد مہربان دے پا خپلو بندگانو